الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وآله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات نے حضرت سیدنا اسماعیل علیہ السلام نو خطاب کر دیا ہویا اور محبوب تے جڑی پاک کتاب نازل فرمائی او دے وچ رب نے فرمایا کہ اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم وذکر فی الکتاب اسماعیل، یاد کرو اسماعیل علیہ السلام نو. اساں اسماعیل علیہ السلام دا ذکر جڑی کتاب تواڈے تے بھیجی ہے اے دے وچ اسی آکھیا ہے انہو کان صادق الوعد کہ میرا پیغمبر وعدے دا پکا ہے، سچا ہے. رسول النبی اساں انہاں نوں رسول بھی بنا کے بھیجیا ہے تے نبی بھی بنا کے بھیجیا ہے. حضرات محترم، حضور نے کس طرح یاد کیتا ہے اگے چل کے عرض کرنا. حضور نے کس طرح یاد کیتا ہے؟ اللہ کریم نے حضرت ابراہیم علیہ السلام نو ہر نعمت نال نوازیا سی، ہر نعمت نال، لیکن اولاد دی نعمت تو پیغمبر بظاہر محروم سن. ہر نعمت اللہ کریم نے دیتی تے جدو اولاد وال حضرت ابراہیم علیہ السلام دا خیال گیا نا تے پیغمبر نے اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا کے عرض کیتی رب ہب لی من الصالحین، اے میرے اللہ مینوں کو نیک پتر عطا کر. ثابت ہو گیا کہ اولاد اچھی منگنا یہ نبیاں دی سنت ہے، نبیاں دی سنت ہے. اج میں صرف حضرت سیدنا اسماعیل علیہ السلام دا ولادت تو لے کے انشاءاللہ العزیز کوشش کریں گے کہ وصال تک جائیے فقط اسماعیل علیہ السلام دا ذکر. تو اللہ دے پیغمبر نے یہ دعا کی تھی کہ رب ہب لی من الصالحین، اے میرے پروردگار مینوں کو صالح بیٹا عطا فرما. تو رب تعالیٰ نے فرمایا پیغمبر تہاڈی دعا منظور ہے، فبشرناہ بغلام حلیم، اسی تانوں خوشخبری دینے ہاں کہ اسی تانوں بیٹا حلیم دیواں گے. حلیم حلیم دی شرح کر دیا میں مفسرین فرماتے ہیں حلیم کون ہوندا ہے؟
حلیم کون ہوندا ہے؟ آپ فرماندے نے حلیم وہ ہوندا ہے کہ زمانے دے دکھ سختیاں ہر ایک چیز چل لوے اپنے وجود وال دھیان نہ کرے. تو حضرت ابراہیم علیہ السلام نو جدو رب تعالیٰ نے بیٹا عطا فرمایا تے ظاہر ہے جدو حضرت اسماعیل نو رب نے بیٹا دیتا ہے نا اس ویلے تقریباً مفسرین فرماندے کہ حضرت ابراہیم علیہ السلام دی تقریباً 80 سال دی عمر سی. تقریباً 80 سال دی عمر سی اور 200 دی کل آپ نے عمر پائی ہے. 2 صدیاں 200 سال آپ دی عمر ہوئی ہے حضرت ابراہیم علیہ السلام. بات سن دیا جانا آپ فرماتے ہیں اس وقت اللہ کریم نے جدو بیٹا عطا فرمایا تے میں چولی وچ رکھ کے نا او دے نال پیار پیا کردا. اور تاریخ شام دے اندر کیونکہ ولادت آپ دی اوتھے میں شام دے اندر حضرت اسماعیل ورگا سونا کوئی نہیں سی. کیوں سونا اس واسطے سن کہ مصطفیٰ دے نور دے امین سن. مصطفیٰ علیہ السلام دے نور پاک دے امین سن. حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو گودی اندر رکھ کے چھولی اندر رکھ کے محبت فرما رہے. اچانک حضرت سیرہ رضی اللہ تعالی عنہ آپ آ گئی ہیں. آپ چونکہ اولاد تو محروم سن ہے نا تے پیار کر رہے سن حضرت ابراہیم علیہ السلام. اس تو پہلے ملائکہ نے آسمان دی طرف مالک دی بارگاہ چرج کی تھی مولا اے عجیب انداز ہے اسماعیل علیہ السلام نال حضرت ابراہیم علیہ السلام محبت کر رہے نے تے حدیث قدسی کنت کنزا مخفیا فاحببت. اللہ فرمایا اے کیڑا نواں کم ہے فرشتیو محبت تے میں بھی کرنا تے کردا رہاں گا قیامت تک میں محبت کردا رہاں گا. یہ کیڑا فرمایا تے میرا فعل ہے محبت کرنا. یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبهم ویحبونہ. اللہ فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُم كَحُبِّ اللَّهِ وَالَّذِينَ آمَنُوا أَشَدُّ حُبًّا لِلَّهِ. فرمایا ایماندار دی یہ نشانی ہے کہ وہ اللہ نال کثرت نال محبت کردا. یقین جانو لفظ محبت جڑا ہے نا اے علماء حقہ ارشاد فرماندے نے کہ محبت دا تسی منسوب اللہ وال کر لو. کیوں کہ محبت وچ دوویں قائم نے. محبت وچ دوویں قائم نے. علامہ راضی فرماندے نے عشق دا اطلاق اللہ وال نہ کرو. کیوں عشق جڑا مخبوط الحواس کردا ہے عشق جڑا دیوانہ کردا ہے پاگل کردا ہے. اس واسطے اللہ دی طرف لفظ نہ منسوب کرو. عشق رکھنا تے اپنے آپ تے رکھو. تے فارسی دان فرماندے نے محمد اتو میں خواہم خدا را اگر تانوں مصطفیٰ دی دید ہو جائے نا تے مصطفیٰ نو اے کیا کرو کہ کملی والے سانو رب دے دے. محمد اتو میں خواہم خدا را اگر تانوں مصطفیٰ دی زیارت نصیب ہوئے تے پھر اے کیا کرو آقا سانو اللہ دے دیو. تے جے اللہ دا قرب حاصل ہو جائے تے پھر رب نو کی کیا کرو محمد استو میں خواہم خدا را خدایا استو عشق مصطفیٰ را. یا اللہ تیرے کول ہور کچھ نہیں مانگ دے تو سانو مصطفیٰ دا عشق عطا کر. سانو مصطفیٰ دا. اللہ کریم نے فرمایا کہ پیارے فرشتے ہو تسی کہڑے تے آنے لگ گئے. یا اللہ خلیل تے کرے پیار اسماعیل نال تے دل دو نہیں ایک میان وچ 2 تلواراں نہیں رہندیاں. اللہ فرمایا چیک کر لاں چیک کر لاں
جی جاگ کے ذرا گل سنو. حضرت سہرا رضی اللہ تعالی عنہ آ گئیاں غصے وچ آ گئیاں جلال وچ آ گئیاں. نبی دے گھر جھگڑے دی بنیاد پہ بندی ہے. میرے تواڈے گھر جھگڑے دی بنیاد بنے. ساڈے مکاناں وچ دیواراں وج جان. بھرا بھرا نال نہیں بولدا, یار یار نال نہیں بولدا, بیٹی ماں نال نہیں بولدی, بیٹا باپ نال نہیں بولدا. اے ساڈے جھگڑیاں دا رنگ ہے. ابراہیم علیہ السلام دے گھر جھگڑے دی بنیاد پہ بندی ہے. حضرت سہرا نے آکھیا چکو اینو وی ایدی ماں نو وی اوتھے لے جاؤ جتھے بے آب و گیا وادی ہووے, جتھے سایہ نہ ہووے, جتھے پانی نہ ہووے. پیغمبر تھوڑا جہا حیران ہویا. آباد ابراہیم غم کرن دی لوڑ کوئی نہیں. اسی اسماعیل دی نسل وچ محمد نو بھیجنا ہے. اے مکے اسی اپنی مرضی نال ٹورنے آ. سہرا نہیں بول دی قانون میرا بھی بول. ملک شام لے لو, جا کے بات سنو. ملک شام لے لو تے مکے دا سفر لے لو. حضرت ابراہیم علیہ السلام فرماندے میں تھوڑا جا حیران ہویا, میں تھوڑا جا پشیمان ہویا. عورت وجود پھل ورگا لال تو پینا لمحہ سفر میں کیویں کراں گا. اجے دلیل پہ کر دینے. اللہ فرمایا ابراہیم غم نہ کر, مرضی ساڈی بھی ہے. اللہ نے براق بھیج دیتا, فرمایا اے تے بہ جاؤ مکے پہنچ جاؤ. سبحان اللہ, کمال ہے کمال ہے. تے بیٹھ جاؤ مکے پہنچ جاؤ گے. توجہ ہے ذرا, جا کے گل سنو. آپ فرما دل میں سفر طے کردہ کردہ اس جگہ تے آیا جتے علت سب والمروۃ من شعائر اللہ ان الصفا والمروۃ من شعائر فرماندے نے میں اس جگہ تے بٹھایا جتھے سبزہ کوئی نہیں, گھاس کوئی نہیں. آفت جی پہاڑی پہاڑ نے, آفت حضر صاحب پہاڑی پہاڑ نے. پیغمبر جڑے ویلے چھڈ کے چلن لگا, حضرت ہاجرہ نیڑے ہو کے کہندی ہے میرے زندگی دے ساتھی کوئی غلطی ہوئی ہے تے مینوں معاف کر دینا. پر بڑا پے ویلے پتر رب نے دیتا ایتھے جنگل وچ کیوں چھڈ چلے ہو. اسماعیل دا باپ ابراہیم نہیں بولیا, چپ کر کے ستو رکھے, مشک پانی والی رکھی, رکھ کے پیغمبر ٹر پیا. ابن عباس روایت کرتے نے کہ اس ویلے سیدہ ہاجرہ سلام اللہ علیہا دوڑ کے نبی دا بازو پھڑ لیا. عرض کی میرے زندگی دے ساتھی اج بولیا چلیا معاف کرنا. اس جنگل بیابان وچ مینوں کیوں چھوڑ کے جا رہے ہو. آپ نے آسمان وال نظر چکی, ہاتھ چکیا, فرمایا ہاجرہ میں نہیں چھڈ کے جا رہا, میرے مالک دی رضا ہے, میرے مالک دی رضا ہے, میں چھڈ کے نہیں جا رہا, میرے مالک دی رضا ہے. ہو شاکرہ عورت, عابدہ عورت, زاہدہ عورت, او سیدہ ہاجرہ نے عرض کی لج پالا ٹر جا ٹر جا, ہن مینوں غم کوئی نہیں, رب جانے تے ہاجرہ جانے. ایڈی شکر والی عورت, ایڈی صبر والی عورت. جنگل ہوئے
بیابان ہوئے سینے تے ہاتھ رکھ کے گل سن او جڑی پیو تے پتر دی محبت اللہ نے سینے وچ رکھی ہوئی ہے جدو تھوڑے جے دور ہوئے اگے پہاڑی دا جدو اسماعیل نہیں دسیا ابراہیم فرمانے لے میں جو پہاڑی دے اولے ہو گیا ہاتھ چک لے ہاتھ چک کے کہنا ربنا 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 اللہ دے پیارے پیغمبر نے انج کر کے ہاتھ چک دیتے ہاتھ چک کے کہندے کی نے دعائے ابراہیم ویکھو آپ کہندے نے ربنا شرک و سبحان اللہ ربنا انی اسکلت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اللہ دے پیارے پیغمبر نے ہاتھ اٹھا کے دعا منگی اے میرے پالن والے پروردگار انی اسکن تو میں انہوں مسکن دے چلیا میری اولاد اتھے آئی ہے جتھے سبزہ کوئی نہیں گاس کوئی نہیں سایہ کوئی نہیں آواز آئی ابراہیم نالے کہنا اند بیتک المحرم اجے کعبہ بنیا نہیں نبی پہلوں پیا کہندہ تیرے حرمت والے کر کل میں چھڑ چلے کس طرح کہندے ہو کہ نبی ماذا تقسب غدا بھی کل دی گل نہیں جاندہ اند بیتک المحرم اند بیتک المحرم یا اللہ تیرے حرمت والے میں گھر کل چھوڑ کے جا رہا ہوں آواز آئی ابراہیم غم نہ کرو گوان تے دنیا دار دا چنگا ہوئے ویلا بڑا لنگ جاندہ ہے سونا حاجرہ نو چھڑ کے جاؤ اسماعیل نو چھڑ کے جاؤ اند بیتک المحرم حرمت والے گھر کل چھڑ کے چلے آئے فکر نہ کری اسی اسماعیل وچوئی محمد عطا کر دے اسی حضرت اسماعیل دی نسل چو اسی محمد عطا کر دے وانگے ایک دعا ہندو جی ربنا لیقیم الصلاة نبی نے جنگل میں چھوڑ کے کوٹھی نہیں منگی کار نہیں منگی دنیا دی بہار نہیں منگی کی آکھے ربنا لیقیم الصلاة پیغمبر ویکھ رہا سی کہ آن والے وقت وچ میرا پتر بھی نبی بننا ہے عرض کیتی ربا اے بچپن اتا اٹھے اے بے نمازی نہ ہوئے اے نماز دے قائم کرن والا ہوئے ابراہیم دعا منگن دا حافظ محبوب صاحب مقصد کی سی یا اللہ جڑی چادر نبوت عطا کرنی ہے کدرے داغدار نہ ہوئے ربنا لیقیم الصلاة اچھی بولو ربنا لیقیم الصلاة ہے میرے پروردگار میرا بیٹا اتا ہوئے اے نمازی ہوئے اے عابد ہوئے توجہ ہوئے کھری صاحب عابد ہوئے اے زاہد ہوئے اے متقی ہوئے مصور کھینچ تصویر ایسی مصور کھینچ تصویر ایسی کہ یہ نقشہ بنائی ہو ادھر حکم الہی ہو ادھر گردن جھکائی ہو اے میرے مالک میرے خالق میرے مالک حضرت ابراہیم علیہ السلام چھڑ کے چلے گئے ستو مک گئے پانی مک گیا پوچھ
اس ماں کولوں جڑی پردیس وچ بیٹھی ہوئے بندہ بھی کول کوئی نہ ہوئے ماں مائیے ماں مائیے ذرا غور کر کے ویکھ ماں صفا تو شروع ہوئی کدی مروا وال اس ویلے پہاڑیاں بھی انج دیاں ہون گیاں بڑی بلندی تے صفائے بڑی بلندی تے مروائے ہن تے بڑا آرام ہو گیا ہے ذرا غور تے کر صفا مروا دے درمیان آپ کدی صفا وال جاندیاں نے کدی مروا وال جاندیاں نے کدی سجے کدی کھبے چکر دیندیاں نے پیاں حالانکہ پانی تلاش کر رہیاں نے اللہ دی تلاش نہیں پانی دی تلاش ہے کہ میں پتر نو پانی پلاواں میری خیر میرا اسماعیل زندہ رہے میری خیر کدی صفا وال جاندیاں نے کدی مروا وال جاندیاں نے مسلمانوں اللہ نبی دی بیوی نبی دی ماں دے پیر گندا رہیا پھر ذرا غور کرنا پھر اللہ گندا رہیا چکر گندا رہیا آواز آئی تسے دی ماں پیاسے دی ماں فکر نہ کر اج دوڑ لے پانی لئی ایک وقت آوے گا میں ساریاں نو آکھاں گا دوڑو ایتھے دوڑو ایتھے دوڑو میں ساریاں نو کہاں گا ایتھے دوڑو ایتھے دوڑو اے پیاسے دی ماں دی سنت ادا کرو ایتھے دوڑو میں ایک نو نہیں آکھاں گا میں آکھاں گا ابو بکر دوڑ عمر دوڑ عثمان دوڑ علی دوڑ بلکہ میں محمد نو بھی کہاں گا دوڑ سبحان اللہ اکبر کا شریف ایتھے دوڑو ماں دوڑی سرک وسبان پیار نہ گل سنیا کرو ماں کہندی ہے میں دوڑ رہی ہاں کدی صفا وال کدی مروا وال اللہ فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ بے شک صفا تے مروا اللہ دیا نشانیاں وچوں نشانیاں نے حضرت حاجرہ فرماندی نے میں دوڑ کے آئی ہاں کدی خیال ہوندا جنگل ہے کوئی جنگلی درندہ میرے پتر نو تنگ نہ کرے نالے منہ ویکھدیاں نے پھر نقشہ میں پیش کر دیواں منہ چم کے کہندیاں ہون گی وے میری پچھلی کمائی دیا لالا میرے مالک مینوں پردیسن وال ویکھ لے میرا بچہ بڑا پیاس ہے ماں ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں ماں ورگی پلو ذرا ماں ورگی دنیا تے ٹھنڈے چھاں نہیں انہوں پوچھو وہ جس دے سر تے ماں نہیں ماں ورگی دنیا پڑھو پڑھو ذرا ماں ورگی دنیا تے ٹھنڈے چھاں نہیں انہوں پوچھو جس دے سر تے ماں نہیں ماں دوڑ دیئے کدی صفا وال کدی مروا وال آپ فرما دی نے ایک واری میرے کان وچ آواز آئی بی بی ادھر آ ایک واری میرے کان وچ آواز آئی بی بی ادھر آ کدھر دوڑنی ہے پئی دو طرح دی روایت ایمان تازہ ہو جائے گا آواز آئی ادھر آ حضرت حاجرہ کہندیاں نے میں آنی آواز دین والے آ کدی سامنے آ آواز دین والے آ کدی سامنے آ سنو سنو سامنے آ آپ کہندیاں نے میں ویکھیا ایک شکل نمودار ہوئی میں پوچھیا تو کون ہے انہیں آکھیا
پیا حاجرہ میں آدم تو لے کے نوکری دینا وا پیا مینوں جبریل سبحان اللہ کمال کا شریعت میرے کن وچ آواز آئی ہے درا اللہ اکبر سبحان اللہ کیا بات ہے کیا بات سبحان اللہ آپ فرماندی نے میرے کن وچ آواز آئی ہے درا ایک بھی ڈارے کدرے کوئی درندہ ہائے ہائے میرے پتر نو تکلیف نہ دے دے ہاتھ پہ غیبی جو آواز آئی حاجرہ پجی جا جو مرضی کر لے پر تیرے پتر وال درندہ کوئی نہیں آن لگا کیونکہ جانوراں نو پتا پیغمبر ہے بڑی گل جانوراں نو پتا کہ اے پیغمبر ہے آن والے وقت وچ ورکر فی الکتاب اسماعیل وذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسول النبی اور اعلیٰ حضرت فرماندے نے ملک کونین میں انبیاء تاجدار ملک کونین میں اور تاجداروں کا آقا ہمارا نبی حضرت سیدہ حاجرہ فرمانیاں نے میں جڑے ویلے آئی اللہ اکبر میرا لختے جگر ہڈیاں پتھریلی زمین تے رگڑدا پیا تسی اج بھی اپنے گھراں تجربہ کر لینا بچہ 2 مہینے دا ہوئے 4 مہینے دا ہوئے وہ ایڑیاں رگڑدا ہوئے گا اسماعیل علیہ السلام دا جدو پاپ مبارک قدم مبارک زمین نال مس ہویا سچی پوچھو مینوں کسے دا نہیں پتا میں اپنے عشق دی گل کرن لگا واں لطف آ جائے گا جدو اڈی نے زمین نے اڈی اسماعیل دی چمی پاپ اسماعیل دا چمیا زمین کہندی ہے ربا تیرا شکر ہے وجود تے اسماعیل دے جلوہ محمد دا نظر پیا بڑی گل ہے فرمایا وجود اسماعیل علیہ السلام دے ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا صلی اللہ علیہ وآلہ وسلم ایڑیاں رگڑیاں ایڑیاں پھر کیوں نہ کہاں جتھے ماہی پب رکھ دا جتھے سونا پب رکھ دا اوتھے اگدا سرو دا بوٹا جتھے سونا پب رکھ دا اوتھے اگدا سرو دا بوٹا جتھے سونا پب رکھ دا اوتھے اگدا سرو دا بوٹا اگلا مندرانو کلی یار دی سرگ والا چوٹا حضرات محترم میں بات عرض کر رہے ہیں کیا بات قدم لگے
وہ گل سنے تے اسماعیل دے پیر نے جدو میرے آقا دے پب زمین تے لگے ہوئی انوار کی بارش قدم رکھا محمد نے ہوئی انوار کی بارش قدم رکھا محمد نے زمین کو چومنے عرش مولا بار بار آیا. اے اسماعیل علیہ السلام دے قدم نے او جد پیغمبران دے قدم نے اے شہنشاہ حسینان مرسلان دے قدم نے تاجدار حسینہ دے قدم نے. تے جناب ماں کہندی ہے میں ویکھیا اڈی انج رگڑی جا رہی ہے. میرا عقیدہ ہے مینوں کسے دن پتا میں اپنی گل کرنا جدو اسماعیل دے قدم اس پتھریلی زمین تے لگے زمین دی معراج ہو گئی. زمین کہن لگی ربا تیرا شکر ہے پیغمبر دے پیراں دے تھلیوں زمین نے چومیا میں کیوں نہ پڑھاں جے تو چاہویں عبادت رب دی مل مرشد دیاں اے تلیاں مرشد نظر کرم دی کرسی کھڑ ویسن دل دیاں کلیاں ان کلیاں تھی ایک لالا ہو سی گل نازک گل پھلیاں مارے ہوئیو جا سنو میرا کامل باہ جنہ سنگ کیتا دو ولیاں جدو زمین تیڑی لگی پیران دے تھلیوں چشمہ بولو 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 اے حضرت اسماعیل علیہ السلام ابا جی پیران دے تھلیوں چشمہ جاری ہو گیا. ماں نے کی کیتا تھوڑا تھوڑا مشک وچ پان لگ پئی چکے تے پانی باہر آوندا پیا پانی سجے کھبے جان لگا. آپ نے انج کر کے دیوار سجے کھبے بنا دیتی. میرے کملی والے حضرت اسماعیل دی ماں نو یاد کردے نے. ابن عباس حدیث دے راوی نے آپ فرماتے ہیں نبی پاک ایک دن موج وچ آئے. آپ نے فرمایا اللہ رحم کرے اسماعیل دی ماں تے جن نے آبے زمزم سانو دتا اگر پانی ڈک دیاں نا قیامت تک ساری دنیا اسماعیل دے پیراں دا صدقہ ہی پانی حضرت سیدنا ابراہیم علیہ السلام دے لخت جگر حضرت سیدنا اسماعیل علیہ السلام ہن مکے وچ رہن لگ پے. تریجی دعا دوجی ایسی ربنا لیقیم الصلاۃ تریجی دعا کی فجعل افئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. اللہ دا پیغمبر تیسری دعا کر رہا یا اللہ انہاں نو غیب وچوں پھل عطا کری انہاں نو غیب وچوں رزق عطا کری. جاؤ جاؤ چلیو جان دیو تسی کہندے ہو نبی دی دعا کچھ نہیں کردی. پیغمبر کدوں دی دعا کر گئے مکے وچ کوئی باغ وکھاؤ ہن بھی مکے وچ کوئی فروٹ والی منڈی وکھاؤ. آئے ہائے ہائے
نبی پیغمبر ابراہیم دی دعا وچ اجے تک فرق نہیں آیا. راتی ارادہ کر لو فلانی شے کھانی ہے وڈے ویلے مکے چ مل جان. وڈے ویلے مکے چ جے ابراہیم دی دعا وچ مدتاں گزر گئیاں اجے فرق نہیں آیا. فجعل افئدة من الناس. سبحان اللہ. آپ جی میرے استاد محترم علامہ نوری صاحب رحمۃ اللہ علیہ فرماندے ہوندے سن فؤاد ایک دل افئدہ جمع کہ اللہ انج کیوں نہیں کہہ دیتا ایک دل کر دے ایک دل کر دے ادھر نو نہیں. فجعل افئدة من الناس تهوی الیہم. یا اللہ اے لوکاں دے دلاں دے وچوں جڑے تینوں دل پسند نے. ہائے ہائے میں ساری دنیا دی گل نہیں کردا. فجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات. یا اللہ انہاں نوں رزق دے پھلاں دا. ایمانداری نے دسو جڑے مکے تے مدینے گئے ہو حج کرن کوئی باغ ویکھے جے بولتے چھڈو کی ہو گیا مکے چ کوئی باغ ویکھیا جے تے پھل کنا پھل کنا جڑا مرضی لے لو لبدا کہ نہیں لبدا. معلوم ہویا کہ ابراہیم دی دعا دا اثر اج بھی جاری ہے. ابراہیم علیہ السلام دی دعا دا اثر اج بھی جاری ہے. تے جے ابراہیم جد الانبیاء دی دعا وچ اے اثر ہے تے جتھے مصطفیٰ دعا کر سکے جتھے قبلی والے آقا جو جہاں صلی اللہ علیہ وسلم افئدة من. پھر جڑا بندہ کہندا نا میں پیسے دے زور تے ٹر گیا کعبے جھوٹی گل جے. حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا یا اللہ جڑے دلاں وچوں تینوں دل پسند نے او ادھر نو کل دے جدھر میں پتر تے بیوی چھڈ کے چلیا. یمن دے علاقے وچوں قافلہ آ رہا سی. قبیلے جرہم دے او جناب آدمی آئے انہاں نوں پیاس لگی ہوئی ہے. انہاں سوچیا جناب ایتھے کوے نے جانور نے ایتھے کوئی پانی شانی ہونا ہے. وہ جناب آئے نا تے ویکھیا ایک معصوم خاتون چولی وچ لے کے بیٹھی ہے. ہائے ہائے خدا دی قدرت دا نظارہ کر رہی ہے. خاتون بیٹھی ہے چولی اندر معصوم لے کے. وہ بڑے آرام نال آ کے کہندے نے بی بی جی اسی یمن چوں آئے ہاں اجازت ہوئے تے ایتھوں پانی شانی لے لیے تے ڈیرا لا لیے. فجعل افئدة من الناس تهوی الیہم. ہائے ہائے کیونکہ میری سرکار فرمایا یمنیاں دے دل بڑے نرم نے یمنی عاشق رسول نے. اس واسطے ابراہیم دا پتر اوتھے آیا تے کوئی عام بندے نہیں آئے عاشقاں دے شہر وچوں شہر یمن وچوں قافلہ آ گیا. انہاں آکھیا بی بی جی اجازت ہوے اسی ایتھے ڈیرا لا لئیے. حضرت اسماعیل دی ماں سیدہ ہاجرہ نے فرمایا وے جم جم پو پر اے چشمے دے مالک تسی نہیں جے مالک میں مدد تسی بی بی سمجھ کے چشمہ کھولو نہ کیا نانا. فجعل افئدة من الناس تهوی الیہم. اے لوگ آگے کلے بن گئے اچھی بولو کلے بن گئے. مکے اسماعیل علیہ السلام پلن لگ پے. آپ دا بچپن اللہ نے 7 صفتاں آپ نو عطا فرمائیاں سن. بچپن اندر آپ شادور بڑے سن شکار کھیڑ دے سن. حالانکہ ہرن عام بندے دے ہاتھ وچ نہیں آوندا. اسماعیل ہرن نو بھج کے پھڑ لیندے سن. سنو سنو یار گلا. حضرت سیدنا اسماعیل علیہ السلام آپ نو اللہ نے 7 صفتاں عطا فرمائیاں سن. ایک شکار دے عادی سن, ایک شادور بڑے سن, آپ سخی بڑے سن, آپ سخی بڑے سن.
تیر انداز بڑے سن کیونکہ عرب وچ آ گئے اے ساریاں ہی خلطاں میرے محبوب وچ آئیاں نے ساریاں ہی خلطاں تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم حضرت اسماعیل علیہ السلام تیر انداز نے سن نشانہ اکدا ہی نہیں سی جسے نشانہ مار دس پھر نبی دا نشانہ نبی دا نشانہ آپ فرماندے نے میں ہرن نو دوڑ کے پھڑ لیندا سا بلکہ یقین جانو حضرت اسماعیل علیہ السلام دا پتر قیدار ہویا جڑا نور مصطفیٰ دا امین بعد وچ جا کے بنیا او دی بھی شان سی جنگل وچ جاندے سن کہندے سن میں کدی جانور دا شکار نہیں سا کردا جانور آپے ہی میرے کول میں نہیں سچ کرتا ہاں ہاں حضرت اسماعیل علیہ السلام نو اللہ نے قوت جسمانی بڑی عطا فرمائی سی آپ جدو اتا ہوئے قبیلے وچ رہن بہن لگ پے جدو آپ دی ماں حضرت حاجرہ فوت ہوئیاں آپ فرماندے نے ماں ٹر گئی میں کلا بولو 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 ماں ٹر گئی میں کلا رہ گیا ٹر جان جنا دیا ماں دیندا کون پیار ٹر جان جنا دیا ماں دیندا کون پیار ماں دے باجو ماں دے باجو ساری دنیا دسے وانگ اجاڑ ٹر جان پالو ذرا میرے نال ٹر جان جنا دیا ماں دیندا کون پیار بولو بولو ٹر جان جنا ایک میں تانوں عجیب گل سنان لگا اج لوکی سانوں کہندے نے قبراں دا طواف کردے ہو انہاں نوں پوچھو حاجرہ دی قبر کتے حضرت سیدہ حاجرہ دی قبر حرم دے وچ اور جتھے آئے ہائے ہائے رکن یمانی ہے ایک جگہ ہوے حتیم کعبہ ہے دوجی جگہ ہوے او میرے دوستو اسماعیل بھی اوتھے ہی ہے ماں بھی اوتھے ہی ہے کعبے دا بہانہ ہے کعبے دا بہانہ ہے جاؤ جا کے پوچھو حاجرہ دی قبر کتھے وے جاؤ جا کے پوچھو اسماعیل دی قبر کتھے انہاں نوں کہنا پڑے گا حرم دے حصے وچ داخل کعبے دے وچ کہندا طواف ایتھے کرو حکم ہویا حاجرہ فکر نہ کر تینوں میں اوتھے ہی رکھاں گا جتھے پتر واسطے دوڑ دی رہی ہے سنو میرے دوستو کسی کی ادا کو ادا کر رہا ہوں قاری صاحب کسی کی ادا کو ادا کر رہا ہوں کسی کی ادا کو ادا کر رہا ہوں میں فرض محبت ادا کر رہا ہوں میں فرض پڑھو یار میں فرض محبت ادا کر رہا ہوں میں فرض محبت ادا اے صفا مروہ ان صفا کسی کی ادا کو میں ادا کر رہا ہوں سارے کو یار سبحان اللہ کسی کی ادا کو ادا کر اے جتھے سبز دی بتی لگی سبحان اللہ
اتوں دوڑ کے جانا پیندا ہے. اتوں حضرت اسماعیل دی ماں پجی ہے. حکم ہویا تسی بھی انجے ہی پجو. کسی کی ادا وہ سیدہ دی پردہ کر گئی ہے. چونڈے دے قریب اوین شریف آستانہ ہے. حضرت قبلہ چند پیر شاہ صاحب رحمت اللہ علیہ بھی پردہ کر گئے. انہوں دی اہلیہ تے او دوویں گئے ہوئے سن عمرے تے جہاز تے مائی صاحب دے وجود وچ سخت رہ گئی. صفا مروہ کر نہ سکن تے آپ فرماندی نے مینوں ایک بی بی نے آ کے اٹھایا. آ کے کہندے نے چلو میں تواڈے نال چلنی ہاں. او میرے نال صفا مروہ جناب مینوں کراندیاں رہیاں. او جدوں جان لگیاں تے سونیاں بڑیاں تو میں بڑے آرام نال پوچھیا بی بی جی تسی کون ہو؟ فرمایا تیے تو سیدہ دی ہے نا. آہو. تو فرمایا پھر نسل دا تے دھیان رکھی دئیے نا. میں اسماعیل دی ماں ہاجرہ واں. میں اسماعیل علیہ السلام دی ماں ہاجرہ واں. کسی کی ادا کو ادا کر رہا ہوں. کسی کی ادا کو ادا کر. کسی کی ادا کو ادا کر رہا ہوں. میں فرض محبت ادا کر رہا ہوں. میں فرض محبت ادا کر رہا ہوں. حضرت سیدنا اسماعیل علیہ السلام ارشاد فرماندے نے جدوں ماں ٹر گئی. جدوں ماں ٹر گئی. جدوں ماں ٹر گئی. ماں جنت دی چھاں ہوندی اے آکھیا لوگ دناواں نے. ماں جنت دی مٹ کے سنو گل. ماں جنت دی چھاں ہوندی اے آکھیا لوگ دناواں نے. ماں جنت دی چھاں ہوندی اے آکھیا لوگ دناواں نے. قدر اولاد نو اودو ہوندی جد مر جاندیاں ماواں نے. قدر اولاد نو اودو ہوندی جد مر جاندیاں. ایک پل ماں بچیاں کولوں کدی بھی دور نہ رہندی. ایک پل ماں بچیاں کولوں ایک پل ماں بچیاں کولوں کدی بھی دور نہ رہندی. ہن سجنا ماں دے باجوں کنے تکنیاں تیریاں راواں نے. ماں دے باجوں ہن بئی سجنا کنے تکنیاں راواں نے. ماں دے باجوں ہن بئی سجنا کنے تکنیاں راواں نے. اللہ اکبر. جڑے ویلے ماں پردہ کر گئی حضرت اسماعیل علیہ السلام ارشاد فرماندے نے میں کلا رہ گیا. بولو بولو. اسماعیل علیہ السلام فرماندے نے میں کلا رہ گیا. میری ماں پردہ کر گئی. ماں نے سینے نال آخری واری لایا. آپ فرماندے نے ماں چلی گئی. پھر میرا مکے چو دل کیتا میں پیچھے ٹر جاواں. قبیلے والیاں نے ویکھیا ایڈا سونا کدھروں بندہ نہیں لبنا. ایڈا شفیق ایڈا خلیق ایڈا ملی ایڈا وجی کدھروں بندہ نہیں لبنا. انہاں آکھیا حضور تساں جانا نہیں رشتہ ساڈے کولوں لے لو.
اساں جانا نہیں، تانوں مکے وچوں اساں جان نہیں دینا، سرکار ساڈے کولوں لے لو۔ ادھر حضرت سیرا کولوں اجازت لے کے ابراہیم علیہ السلام اپنے پتر نو ویکھن آوندے سن۔ جدو آپ دا نکاح ہو گیا قبیلہ مالک دی ایک عورت او دے نال آپ دا نکاح ہویا، اس عورت دا نام قاری جی ہمارا ہے، اس عورت دا نام ہمارا ہے، او دے نال آپ دا نکاح ہو گیا۔ نکاح ہون دے بعد ابراہیم علیہ السلام آئے، آپ آئے آندیاں ساری آپ نے اس عورت نو پوچھیا اسماعیل کتھے وے؟ انہیں آکھیا جی اوتے شکار کھیڈن گئے ہوئے نے، کہ گھر دی گل کر۔ انہیں آکھیا جی اوکھا ہی ویلا گزردا ہے، نہ شکری کیتی، نہ انہیں ابراہیم ول ویکھیا، نہ کوئی چج دی گل کیتی، پتہ لگا نہ شکریاں عورتاں اج دیاں نہیں، بڑیاں پرانیاں نے یہ نہ شکری کیتی۔ حضرت اسماعیل علیہ السلام دے بارے ابراہیم نے نہ فرمایا تیے جدو اسماعیل آیا انہوں نے نہ آکھی میرا سلام دئی تے آکھی کوئی بڑھا جا بابا آیا سی وہ سلام دیندا پیا تے جان لگیا کہہ گیا سی چوکھٹ بدل لویں۔ مسلمانوں تجھی کہتے ہو اے کیڑی گل ہے؟ ابا جی اسماعیل علیہ السلام جدو کر آئے آپ نے قدم رکھ دیا ساری نبوت دی خوشبو دماغ نو معطر کر گئی۔ نبوت دی خوشبو دماغ نو معطر کر گئی۔ حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا مارا جی اسماعیل پیارے حکم فرمایا اج کو پراؤنا آیا سی، اے پتہ لگا نبوت دی خوشبو نبی نے اج کوئی مہمان آیا انہوں نے آکھیا ہاں آیا ہے دے وچ شک کوئی نہیں آیا ہے۔ اچھا کہ انہوں کو گل تو نہیں کیتی کہ جان لگے کہندے سن اسماعیل نو آکھی چوکھٹ بدل لے۔ انہیں آکھیا اے طلاق اپنے ماپیاں دے ٹر جا، تینوں تے پتہ ہی نہیں لگا وہ کون آیا ہے، تینوں تے سمجھ نہیں لگی وہ کون آیا ہے۔ او میرا باپ سی، او میرا والد ابراہیم سی۔ اللہ دی شان آپ تھوڑے جے حیران ہوئے۔ آپ فرماندے میں ایک درخت تھلے ستا، اسماعیل فرماندے نے ستا مینوں خواب وچ حکم ہویا اے نور مصطفیٰ دی اس عورت نے امین نہیں سی بننا۔ اسماعیل فکر نہ کری ہن جس عورت نال تیرا عقد ہونا ہے وہ عرب دے رہن والی عورت ہے، اس عورت دا نام حال ہے ہائے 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 اچھی کہہ دو یار سبحان اللہ۔ میں صرف تانوں سیدنا اسماعیل دا ذکر پہ سنانا، اس عورت دا نام حال ہے۔ اللہ دی شان آپ دا عقد ہو گیا۔ اس دورانیاں دے وچ ابراہیم علیہ السلام آئے، اس آپ شکار کھیڈن گئے ہوئے نے، وہ عورت اگاں ودی آواز دیتی اسماعیل حضور میں حاضر ہاں، آندیاں نے رب دی قسم ایڈا سونا چہرہ اے حالا کہندیاں نے ایڈا سونا چہرہ ایڈی وجاہت ایڈا حسن۔ میں آکھیا بزرگو کتھوں آئے ہو؟ فرمایا اسماعیل کتھے گیا ہے؟ کہ شکار کھیڈن گئے ہوئے نے، کہ دس گھر دا معاملہ کس طرح دا گزر ہے؟ انہیں آکھیا جی اللہ دا بڑا شکر ہے، اللہ دا لکھ لکھ احسان ہے، ساڈا بڑا سونا ویلا پیا گزردا ہے۔ اے نال بڑے ادب نال کہندی ہے بابا جی تواڈے وجود تے کٹا پیا ہویا ہے، جے حکم کرو میں تواڈیاں زلفاں دھو دیواں، میں تواڈا سر دھو دیواں، میں تواڈے پیر دھو دیواں۔ پیغمبر مسکرا پیا، سنو حافظہ پیغمبر مسکرا پیا، بڑی گل آندی حضور قدم رنجا کرو غریب خانے تے اترو۔ آپ نے فرمایا تیے میں اتر نہیں سکتا،
عرض کی حضور اجازت دیو میں ایتھے ہی پیر دھوا دینی ہاں، میں ایتھے ہی منہ دھو دینی ہاں، میں ایتھے ہی زلفاں سوار دینی ہاں۔ اللہ جاندا ہے، راوی دسدا ہے اے عورت حالا دوڑی، دوڑ کے جا کے ایک عورت دا دوسری دا نام بھی ایک ہور عورت دا بھی نام آوندا ہے، لیکن علا حاضل کیا عورت اگاں ودی، پتھر چکیا، پتھر دے اتے پیر رکھیا، پانی گرم کیتا۔ کیا ہی کہنے یار، سارے کہو سبحان اللہ، سنو گل، پانی گرم کیتا، پیغمبر دے پیر توتے، پھر سر توتا، پھر کنگھی وائی، آکھن لگے میں اتر نہیں سکدا تیے، میں ایتھے ہی رہن دے، مینوں پجی تباخ لے آئی، او دے وچ پنیر گجا ہویا سی، او پنیر اس دور دا اگے پیش کر دیتا، پیغمبر کھاندا رہیا، کہن لگے تیے مینوں اجازت دے۔ اچھا ابا جی جاؤ، اجازت دسیا نہیں میں کون ہاں، اندی بزرگو جاؤ، ہیبت بڑی، روب بڑا، جلال بڑا، جلال بڑا، جلال بڑا، جمال بڑا، روب بڑا، انہاں دسیا کچھ نہیں، ٹر گئے۔ اسماعیل فرماندے نے میں پھر گھر آیا، او گیا ساری بوئے دے اندر داخل ہویا، پھر خوشبو پھر خوشبو آن لگ پئی، آندے پوچھیا حالا کوئی پرونا تے نہیں آیا؟ حضور ایک بابا جی آئے نے، کوئی سونے سن، سارے کو یار سبحان اللہ، کوئی سونے سن، ٹوٹ جان دن مان حسینہ دے، ٹوٹ جان دن مان حسینہ دے، جس راتوں سونیا لنگ جاوے، ٹوٹ جان دن مان حسینہ دے، ٹوٹ جان دن مان حسینہ دے، جس راتوں سونیا۔ پھر میرے دوستو ذرا توجہ فرماؤ، حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میں خواب ویکھے،